الرحیم۔ السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے ہوندا جی پیا 4:30 دا۔ تے جیہڑا نا تساں پچھلے ولاگ چ ویکھیا ہووے دا کہ اسی جیہڑا نا پٹھے لیا کے آئے ساں تے جیہڑا نا پراں اودھر ڈیرا اے، اوتھے کھلوا کھڑے ہن پٹھے۔ جیہڑا نا ٹریکٹر تے ریڑھی اوتھے کھلوائے سی، کیونکہ آپاں صبح صبح بدل وسیا سی، اپنا پایا خراب سی اگوں، تے جیہڑا نا بدل دے وسیا سی تے گیلاں چ پانی سی، تے کتے ٹریکٹر پھس نہ جے، ایس ڈر توں جیہڑا نا اوتھے کھلوایا سی۔ تے تہانوں پچھلے ولاگ چ میں آہندا ہاں پیا کہ جے اساں اتوں دی جاندے نا پٹھے ایس پائے توں، کیونکہ جیہڑا نا دھپ لگ گئی اے تے پایا ماڑا ماڑا سک گیا۔ تے تد بعد جیہڑا نا ادھروں دی ہن پٹھے لیاؤن لگے نیں تایا ابو، تایا ابو گئے نیں، میں دھاراں پیا کڈھنا واں۔ تے ترے چار مجھاں چو لئیاں نیں تے کجھ رہ گئیاں نیں، اوہ وی چونیاں نیں فٹافٹ۔ ادھر مجنوں صاحب جیہڑا جے ایہہ کھلوتے نیں، مجھاں ساڈیاں ایہہ کھلوتیاں نیں، پٹھے شٹھے پے گئے نیں۔ پچھلا ولاگ جنہاں ویکھیا تے ویکھ لیا ہووے دا۔ تے جیہڑا تایا ابو ہوریں ہن ٹریکٹر لے کے پئے آؤندے نیں اتوں دی۔ پہلاں اوہ ڈیرے تے جیہڑا ٹریکٹر کھلوایا سی، کیونکہ پہلاں ساڈی صلاح سی اودھروں ڈھو لیاویں، فیر اج دھپ لگ گئی اے تے اساں فیر حساب لایا ہن ٹریکٹر لنگھ ای آوے دا پائے توں، تد بعد تایا ابو جیہڑا نا ادھروں دی ٹریکٹر لے کے آؤندے نیں پئے۔ تے ہن ویہنے آں لنگھ آؤندے نیں کہ نہیں، اللہ کرے تے لنگھ آؤن، کیونکہ جیہڑا نا نہیں تے ادھروں کھال توں ڈھو کے لیاؤنے پینے ہن اوہ ڈیرے توں ایتھے تک مونڈھیاں تے۔ تد بعد جیہڑا نا ادھروں دی ٹریکٹر اساں آکھیا لے آویے۔ ہن اوہ لے کے پئے آؤندے نیں، اسی جیہڑیاں مجھاں رہندیاں نیں اوہ چونے آں، تے جیویں آؤندے نیں اوہ تے فیر تہانوں وکھانے آں کی کوئی حساب کتاب اے۔ جی اک ہور مجھ چو لئی اے۔ ہن جیہڑا دوجی مجھ دا پاپا جیہڑا نا ددھ پئے لواندے نیں، اوہ ددھ لوا لین تے اوہ وی چونے آں۔ تے بھوئیے تے کوئی نہیں پائے تے ادھر اپڑے، اوہ اوتھوں ٹریکٹر لیا کے اوہ ادھر اپڑ گئے ہن۔ تے ایہہ جیہڑا نا ادھر اپنے پائے تے نہیں اپڑے، ادھر ای پاپا ددھ پئے لواندے نیں۔ پاپا ددھ لوا لین تے اوہ وی مجھ چونے آں۔ میں ایہہ مجھ ای پیا چونا تے ایہہ ویڈیو پئے بناندے نیں مانی صاحب۔ ادھر چیک کرو، تایا ابو ہوریں اپڑ آئے نیں ڈیرے، مطلب کہ ٹریکٹر تے ریڑھی لنگھ آئی اے پائے توں، ہن تایا ابو ڈیرے کول اپڑ آئے نیں۔ ہن جیہڑا نا شکر اے ریڑھی اپڑ آئی اے تے ہن تہانوں وکھانے آں کی کوئی معاملات ہوندے نیں۔ لے ٹائر تے ڈبہ، ٹائر دی اگلی سائیڈ۔ کرو جی، پٹھیاں دی ریڑھی وی اپڑ آئی اے تے ادھر احمد صاحب لگ گئے نیں پانی ڈاہن دابڑے آلیاں نوں۔ چیک کرو، ادھر احمد صاحب جیہڑا نا مجھاں نوہان لگے نیں، ادھر دودھی صاحب۔ تے اساں جیہڑا جی جیہڑیاں مجھاں دودھی صاحب جیہڑیاں مجھاں دا ددھ دئی دا چو چھڑیاں نیں۔ تے چیک کرو جی، ہن پاپا ددھ مِنھن لگے نیں تے دودھی صاحب آ گئے نیں تے ہن جیہڑا چلے آں دودھی صاحب نوں ددھ دین، ددھ مِنھ گھتے تے ادھر احمد صاحب لگے نیں ساریاں نوں ڈاہن۔ تے اج گرمی بڑی اے، چیک کر لو، جیہڑا پسینہ آیا سی، حالانکہ صاف کیتا پسینہ، تاں وی جیہڑا نا صحیح مڑکو مڑک ہویا، اینی گرمی اے۔ تے حالانکہ جیہڑا نا صبح صبح بدل وی وسیا تھوڑا جیہا، تے تاں وی جیہڑا نا اینی گرمی اے۔ تے چیک کرو، گھوڑی نوں وی پسینہ آیا تے گاں وی ہن ہوکن لگی اے۔ جی دودھی صاحب نوں ددھ دے لیا جے تے ٹر پئے جے ڈیرے ول واپس۔ چیک کرو جی، دودھی صاحب نوں ددھ دے کے آ گئے جے تے ادھر مانی صاحب نوں لایا بھانڈے دھون تے۔ دیکھو، مینوں کم لایا، میں تے آپ ویڈیو بنا لگی۔ تے میں ددھ دے کے نہیں آیا، اک ڈرمی میں آپوں دھو چھڑی اے۔ میں آکھیا اک چل ہاں توں آپوں دھو۔ جھوٹ مار۔ ہاں، ادھر احمد صاحب لگ گئے نیں پٹھے پاؤن۔ چیک کرو، احمد صاحب فل محنت کر رہے نیں۔ ادھر چیک کرو، ساریاں مجھاں نوں پٹھے پے گئے نیں، بس جیہڑا نا نکیاں کٹیاں کٹیاں نوں رہ گئے نیں، اوہناں نوں جیہڑا نا احمد صاحب پئے پٹھے پاؤندے نیں، باقی ساریاں نوں پے گئے نیں۔ ادھر ویہلے وی آئے نیں، ہیں ویہلیو۔ باقی جیہڑا سارا کم ہو گیا، بس جیہڑا نا احمد صاحب پٹھے پا رہے نیں، اک مجھ رہ گئی نواؤن، جو احمد صاحب پئے نواؤندے نیں۔ تے پٹھے پا کے جیہڑا نا صبح واسطے پٹھے کترنے نیں تایا ابو، باقی کم ہو گیا۔ تے جیہڑا نا ادھر چیک کرو اپنی مونجی، ماشاءاللہ جیہڑا نا اک اک تیلا کر کے لایا سی۔ تے جیہڑا نا چیک کرو ہن کنی ہو گئی اے، جیہڑا نا چیک کرو اللہ دی قدرت، چیک کرو ایڈا ایڈا بوٹا بن گیا، ہتھ چ وی نہیں پیا آؤندا۔ تے اگے جیہڑا نا اینا کو اک تیلا لایا سی اودوں، ایڈا کو۔ تے ہن چیک کرو کنے تیلے ہو گئے نیں اک توں۔ تے باقی جیہڑا نا پہلاں میرے ویو جیہڑا نا 60-70 ہن، آؤندے ہن، کدے 200 وی آ جاندے ہن۔ اک ویڈیو میری 2200 تے وی گئی سی۔ تے جیہڑا نا فیر ہن میرے ویو گھٹ گئے نیں تے ہور اک روٹین وکھان دی وجہ توں تے بندے بور ہون لگ گئے نیں۔ تے جیہڑا نا ہن کوشش کراں گے جیہڑا نا وچ کوئی نویں توں نواں کم کریے، کیونکہ جیہڑا نا کل ویہلے ای آں، کل ودھیا جیہی ویڈیو بنا دے۔ تے جیہڑا نا اگے جیہڑا نا کم لگے ہوندے آ ایس ٹائم، تے میں ایس ٹائم ای ولاگ بنا دینا واں۔ دوپہری جیہڑا نا گرمی بڑی ہوندی اے تے میں نا چلو اپنی اج روٹین دے ولاگ بنائیے کریے۔ تے جیہڑا نا اگے مینوں 60-70 ویو آ جاندے ہن، ہن بس 15-16 آؤندے نیں۔ تے چلو کوئی نہیں، اسی وی جیہڑا نا محنت کردے رہواں گے تے جیہڑا نا ساڈی وی ویڈیو اک نہ اک دن وائرل ہووے گی تے جیہڑا نا اسی وی جیہڑا نا ساڈا وی چینل اک نہ اک دن جیہڑا نا چل ای جائے گا۔ اسی محنت چھڈن نہیں لگے تے بھاویں جنج کنج وچ بھاویں کنے وی ویو آون، ویڈیو روز دی روز بھاویں جنج دی وی بنی تے چاڑھاں گے ضرور تے کوشش کراں گے ودھیا توں ودھیا بنائیے ہن۔ تے جیہڑا نا تے تسی وی جیہڑا نا سپورٹ کریو جیہڑا نا رل مل کے، تاکہ جیہڑا میں چھیتی چھیتی چلاں۔ ادھر مانی صاحب آئے نیں۔ مانی صاحب ویکھو امرود کھاندے رہندے نیں ہر ویلے۔ چیک کرو جی، لیا امرود۔ کی؟ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ۔ یار، ایہہ فیر اوہی کم کیتا۔ بڑا بھی ہو۔ جیہڑا نا اسی ایہہ بھل ای گئے ہاں کہ جیہڑا نا گوہا وی سٹنا اے۔ اگے شہاب صاحب گوہا سٹدے نیں تے اج جیہڑا نا شہاب صاحب آئے کونی تے میں بھل گیا ہاں گوہا وی سٹنا اے۔ ہن جیہڑا نا گوہا اکٹھا کرنے آں تے ایہہ سٹنے آں، کیونکہ شہاب صاحب اجے کونی آئے۔ چیک کرو، احمد بھائی لگے نیں کم کرن۔ میں احمد بھائی ویہلے بیٹھے ہو؟ ہیں؟ سانوں تے پتہ ای نہیں۔ اک جوان آ گیا مانجاں لین۔ تینوں کٹن واسطے۔ مانجاں مارنی ہیں؟ نہیں مارنی۔ اوہو، بےعزتی ہو گئی۔ ودھیا ہو گیا، نہیں مارنا۔ وڈا سیانا۔ لو جی، جیہڑا نا سارا کم ہو گیا، طیب ہوری پٹھے وی کترن لگ گئے نیں، شام وی پے گئی اے، چیک کرو سورج ڈب چلا اے۔ تے باقی جیہڑے کوئی معاملات ہوئے نیں تہانوں وکھائے نیں، تے جیہڑا شامی دا اپنا کم ہو گیا۔ ہن تہانوں ملنے آں صبح صبح، اپنی اج دی شامی دی تہانوں روٹین وکھائی اے۔ تے ہن اپنی تہانوں اج دی جیہڑا نا کل دی صبح دی روٹین وکھاں دے کہ اسی مجھاں چونے آں، کنا مچھر ہوندا، سارا کجھ تہانوں وکھاں دے کل۔ ہن ملنے آں تہانوں کل۔ لو جی، ٹائم جے صبح صبح دا تے جیہڑا جے ڈیرے آ گئے جے، تے ڈیرے آ کے دو کو مجھاں چو لئیاں نیں۔ تے جیہڑا نا فیر میں آکھیا ولاگ سٹارٹ جیہڑا نا 2 منٹ ٹھہر کے کردے آں، کیونکہ جیہڑا نا بدل وی بنے آ تے جیہڑا نا اونج وی نھیرا تے نھیرے چ کوئی وکھایا تہاڈے کول ویکھی وی نہیں سی جانا، کیونکہ کیمرے چ کجھ نظر ای نہیں سی آؤنا تد واسطے۔ تے جیہڑا نا ہن کوئی نھیرا جیہڑا نا نہیں اے، کوئی نھیرا گھٹیا وے۔ تے جیہڑا نا میں آکھیا چلو ولاگ سٹارٹ کریے۔ تے جیہڑا نا جیہڑیاں مجھاں رہندیاں نیں اوہ چونے آں۔ تے جیہڑا نا دو مجھاں میں چو لئیاں نیں، اک پاپا نے گاں چو لئی۔ ہن پاپا اک مجھ دا ددھ پلواندے نیں، اوہ ددھ لوا لین، فیر جیہڑا نا اوہ والی مجھ اسی چونے آں۔ ادھر چیک کرو بدل بنے آ تے جیہڑا نا بدل جیہڑا نا راتی وسیا وی واہوا بڑا، چیک کرو پانی شانی کھلوتے آ۔ تے ہن جیہڑا نا مجھاں شجھاں ساڈیاں اپنیاں اوہ کھلوتیاں نیں، مجنوں اے کھلوتے، سارے معاملات اونج ای چل رہے نیں۔ ہن جیہڑی مجھ رہ گئی اے اوہ فٹافٹ چونے آں، کم کرنے آں۔ ایس ٹائم مچھر بڑا اے، اگے بڑا لڑدا پیا۔ لو جی، ہن جیہڑا نا پہلاں مجھاں چو لئیے تے فیر جیہڑا نا تہانوں ملنے آں۔ لو جی، ٹائم جیہڑا جے ہو گیا جی 5:30 دا۔ تے چیک کرو جیہڑا نا دن وی جے کوئی چڑھ ای آیا، نھیرا شیرا غائب ہو گیا۔ چیک کرو جیہڑا نا مجھاں ساریاں پٹھے کھان لگیاں نیں۔ جیہڑیاں مجھاں جیہڑا نا اساں چونیاں ہن کوئی چار پنج، اوہ اساں چو کھڑیاں نیں۔ تے جیہڑا نا دو مجھاں رہ گئی، اک مجھ تے اک گاں رہ گئی اے، اوہ جیہڑا نا پاپا چوندے نیں۔ کیونکہ جیہڑا نا ایہہ والی گاں تے جیہڑا نا اوہ والی مجھ میرے کول نہیں چوئی جاندی، کیونکہ جیہڑا نا گاں دے تھن نکے نیں تے گاواں اونج وی میں نہیں چوندا۔ تے جیہڑا نا اوہ مجھ جیہدی جیہڑا نا دھار بڑی ڈاڈھی اے، تد واسطے اوہ میرے کول نہیں چوئی جاندی تے اوہ پاپا ای چوندے نیں۔ تے باقی جیہڑیاں اسی چو سکدے ہاں، اساں چو چھڑیاں نیں۔ تے باقی جیہڑا دن وی چڑھیا ہے، تے ہن جیہڑا نا اسی پانے آں اپنے وچھیاں نوں بھو ونڈا، ایہناں نوں چیک کرو، ایہناں دو نوں تے اوہناں وچھیاں کٹیاں نوں۔ تے ہن جیہڑا نا دابڑا لینے آں تے ایہناں نوں پانے آں بھو ونڈا۔ دابڑا لے لیا جے تے ہن جیہڑا نا بھو پانے آں پہلاں۔ لو جی، بھو پا چھڑیا تے ہن ایہناں نوں پانے آں ونڈا۔ لو جی، ساریاں وچھیاں کٹیاں نوں جیہڑا نا بھو ونڈا پا چھڑیا تے اوہ پئے کھاندے نیں ہن وچھے کٹے۔ تے جیہڑا نا ہن پاپا پئے ددھ مندے نیں، پاپا ددھ من لیندے نیں تے دودھی صاحب آؤندے نیں، فیر چلنے آں دودھی صاحب نوں ددھ دین۔ پاپا ددھ من کے تے مجھ چون لگ گئے جی، تے دودھی صاحب وی آ گئے نیں ایدھر۔ ہن چلنے آں دودھی صاحب نوں ددھ دے کے۔ دودھی صاحب نوں ددھ دے چھڑیا جے، تے ہن ایدھر چیک کرو جیہڑا نا فیر پنڈ والیوں اٹھ پئی چڑھدی ہے، مطلب کہ بدل پیا چڑھدا ہے۔ تے جیہڑا نا جلدی جلدی چلیے ڈیرے، کم مکا لئیے، کیونکہ بدل آ گیا تے فیر کم مکان وی اوکھا ہو جانا۔ ہن اج پٹھے تے کوئی نہیں لیاؤنے، پٹھے تہانوں پتہ ہے کل دے لے آندے نیں، تے اج جیہڑا پٹھے کوئی نہیں لیاؤنے۔ تے جے بدل ہور آ گیا، فیر پایا وی ساڈا ہور خراب ہو جانا۔ کل وی پٹھے تہانوں پتہ مساں ہی آئے ہن۔ تے ہن جیہڑا چلنے آں ڈیرے، فیر چل کے ڈیرے دے معاملات تہانوں وکھانے آں اپنے سپاٹ۔ ڈیرے اپڑے جے تے پاپا مجھ چو کے تے ہن لگ گئے جے گاں چون، گاں چو لیندے نیں، فیر کٹیاں وچھیاں نوں ددھ پیانے آں گاں دا۔ تے ایدھر چیک کرو، احمد صاحب آ کے تے لگ گئے نیں پٹھے پان۔ اج ہوئی آ ٹھنڈ، بدل وسیا ای نا، اگے مڑکو مڑک ہویا ہوندا۔ کی؟ ایہہ آؤندا پیا؟ توں ہی دعاواں پیا منگنا ایں۔ چیک کرو جی، پٹھے پے رہے نیں۔ اپنے پٹھے پا چھڑے نیں تے اسی ہن جیہڑا نا پیانے آں کٹیاں وچھیاں نوں ددھ۔ لو جی، ساریاں کٹیاں وچھیاں نوں ددھ پیایا جے تے جیہڑا نا ہن بدل لگے، میں تہانوں کہندا ہاں بندا پیا تے بدل لہن لگ گیا تے واہوا تیزو تیز لہہ رہیا تے اک واری تے چانن ہو پیا سی تے بدل نے جیہڑا نھیرا پا چھڑیا۔ چیک کرو، بدل جیہڑا نا واہوا چھٹ چھٹ لگے آ۔ تے ہن جیہڑا نا ایہہ بدل کھلوندا ہے تے فیر معاملہ تہانوں وکھانے آں۔ باہر نکل کے تے معاملہ وکھا نہیں سکدے۔ اوتر احمد صاحب نال نہائیاں نہائیاں کر رہے نیں، نہا رہے نیں بدل چ تے نال گوہا اکٹھا کر رہے نیں۔ لو جی، بدل تے لگ گیا تے جیہڑا نا ہن بدل نے لگے ہی رہنا ہے۔ تے ولاگ اپنا کل دا سٹارٹ کیتے آ، اپنی اج دی صبح صبح دی روٹین تہانوں وکھائی اے۔ تے باقی ہن احمد صاحب جیہڑا گوہا پئے اکٹھے کردے نیں، نال نہاندے نیں پئے۔ ہن گوہا سٹاں دے تے گوہا سٹ کے تے مجھاں نوں پانی ڈا کے تے کم مک جانا اپنا۔ تے جیہڑا بدل لگے آ اپنا نال نال، تے جیہڑا نا ایہہ وی معاملہ نال ہی نیں فیر۔ تے ہن جیہڑا نا کم شم اپنا مک گیا اس ٹائم نال تقریباً۔ تے باقی ولاگ وی اپنا واہوا ہو گیا۔ تے ہن میرا دل ہے سو ایتھے کرنے آں اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ تے نال ساتھ تہاڈی مہربانی کر چھوڑو، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ۔